أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين قل أرأيتم کہہ دیجئے کیا تم نے دیکھا یا کہہ دیجئے مجھے بتلاؤ ان اصبح ماؤکم غورا اگر ہو جائے تمہارا پانی گہرا یا خشک فَمَن يَأْتِيكُم بِمَاءٍ مَّعِينٍ پس کون لائے گا تمہارے پاس صاف پانی خالص پانی۔ احباب ذی وقار، موسم دی شدت حدت تمازت اور گرمی دے باوجود بڑی دور دراز تو بڑی محبت اور بڑی کثرت دے نال مرد و خواتین اول وقت اسی خطبے اندر تشریف فرماؤ۔ بلا شبہ قبولیت دی کڑی ہے۔ میں دعا کرنا اللہ پاک سانو گناہ گارانو اپنی رحمت نال معاف کر دے۔ کسے نو اپنے مال تے مان ہوئے گا، کسے نو اپنے عہدے دا منخ ہوئے گا، کسے نو اپنیاں نیکیاں تے ناز ہوئے گا۔ اللہ اقسم برب العالمین و اقسم بجلال اللہ، اللہ تیری جلالت اور کبریائی دی قسم ہے، صرف تیری ایک رحمت دی امید ہے۔ اللہ اپنی کمال رحمت دے نال سانو اور ساڈے آباء و اجداد نو اللہ معاف فرما دے۔ موسم دی تبدیلی دی وجہ تو کئی بچے بڑے بیمار ہو رہے نے، پیارے بھائی مرد و خواتین صاحب فراش ہو رہی نے، دلوں کے ذرا دعا کرنی ہے اللہ پاک اپنی رحمت دے نال صحت یاب فرما دے۔ اور ایک گل تے تواڈے علم اندر ہے، مینوں ذرا جواب دوے اجے تاکہ تواڈی گواہی جیڑی ہے نا وہ نوٹ ہو جائے۔ اسی موسم دی شدت گرمی برداشت کر سکدے؟ ادھے بولے ہو، باقی پروان بیٹھے ہو سارے۔ گرمی برداشت کر سکدے؟ حبس برداشت کر سکدے؟ مالکا تو سانو ویکھ لیا ساڈے کو حبس برداشت نہیں ہوندی، اسی جہنم دی اگ کیویں برداشت کران گے؟ اللہ سانو جہنم دی اگ تو اپنی رحمت نال آزاد فرما دے۔ تو جو مرور ہے رسول رحمت علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث ہے، سورۃ من القرآن ما ہی الا 30 آیہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے قرآن شریف دے اندر ایک سورت ہے تے او دیاں کوئی باہلیاں آیتاں نہیں، صرف او دیاں 30 آیتاں نے۔ خاصمت عن صاحبها حتی ادخلته الجنہ، فرمایا جن نے اس صورت نہ دوستی لائی، یاری لائی، محبت لائی، انہوں حفظ کردا رہا، انہوں پڑھدا رہا، ادھر ویکھیو او دے ترجمے تے غور کردا رہا، انہوں دہراندا رہا۔ فرمایا کل قیامت والے دن وہ صورت پھر وہ دی وکالت کرے گی، وہ دی سفارش کرے گی، وہ دے کوئی وادیاں گھاٹیاں نہ چاہدیاں کچھ ہوئیاں بھی ہوئیاں نا، وہ دے ولوں جھگڑا کرے گی تے اونی دیر تک ساہ نہیں لے گی حتی ادخلتہ الجنہ، جنی دیر تک انہوں اللہ دی جنت دا مہمان نہیں بنا دے۔ فرمایا سورۃ من القرآن وما ہی الا 30 آیہ، صرف وہ دیاں 30 آیتاں نے۔ 67 نمبر صورت ہے، کنے نمبر؟ 29ویں سپارے دی پہلی صورت ہے، اور صورت دا نام کی ہے؟ سارے بولو، بالکل ترجمہ کلاس اندر بیٹھے ہو، ہما تن گوش ہو گئے، جنہیں تھلے گردن رکھنی ہے نا وہ دی ہر شے اتوں ہی لنگھ جانی، انج بیٹھو جویں ترجمہ کلاس بہیدا ہے۔ اور شکر کرو اس فتنے دے دور اندر، فرقہ وریت دے ماحول اندر اللہ پاک نے تانوں کیسا قرآن و حدیث والا سچا ماحول عطا فرمایا ہے۔ دعا میں کر چھڑنا، ذرا محبت نال آمین کہہ دیو۔ اللہ سانو کل قیامت والے دن اس صورت دی سفارش
اور اللہ پاک دی وکالت نصیب کر کے سانو بغیر حساب دے اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ حضرت امام البانی رحمہ اللہ، ضیاء الرحمن العاظمی رحمہ اللہ اور دیگر محدثین نے اس روایت نو بھی حسن قرار دیتا ہے کہ یہ جڑی سورہ ملک ہے نا، جہدیاں 30 ایتاں نے، 67 نمبر سورت ہے اور 29ویں سپارے دی پہلی سورت ہے، اور یہ ماشاءاللہ 1316 کنے، کئی وچ حمزہ کاؤنٹ کرتے ہیں کئی نہیں کرتے، چلو اسی منیمم تعداد جڑی ہے نا انہوں سامنے رکھ کے گل کرنے 1316 حروف نے سورہ ملک دے، اور جڑا 30 ایتاں ایک دفعہ پڑھدا ہے نا اللہ پاک انہوں 13,160 نیکیاں عطا فرما دیندے ہیں۔ کنیاں نیکیاں؟ 13,160 نیکیاں۔ اور رسول پاک علیہ فرمایا سفارش کرے گی۔ بعض روایات ہوندہ رسول پاک علیہ السلام نے فرمایا ان روایات نو بھی بعض محدثین نے حسن آکھیا ہے، بالخصوص انہوں پاویں صبح پڑھو شام پڑھو، یہ رات دے نال خاص نہیں، کئیاں لوگاں نے انہوں رات نال ہی خاص کر لیا، رات نو بھی پڑھو لیکن تہجد ویلے بھی پڑھو، اشراق ویلے بھی پڑھو، عصر ویلے بھی پڑھو، جدوں دل انہوں اپنا دوست بنا کے رکھو۔ دوست نو بندہ بار بار یاد کردا ہے اور وہ دن اپنا تعلق رکھدا ہے، رابطہ رکھدا ہے۔ تو فرمایا جیڑا یہ 1316 حروف تے مشتمل سورت ایک دفعہ پڑھدا ہے، ایک حرف دیاں نیکیاں 10، اللہ 13,160 نیکیاں عطا فرما دیندے نے۔ تو میں انشاءاللہ الرحمن 30 صرف ایتاں نے، تسی ایڈے خوش نصیب ہو کہ میں اج دے خطبے اندر تانوں سورہ ملک دیاں ساریاں ہی ایتاں پڑھ کے سنانی ہیں، اور انشاءاللہ ایک ایک لفظ دا ترجمہ بھی کرنا ہے، اور اللہ دی توفیق نال دی تھوڑی تھوڑی تفسیر بھی کرنی ہے، تے اللہ کو بار بار دعا بھی کرنی ہے اللہ پاک سانو قرآن دی محبت نصیب فرما۔ بہتیاں گلاں مینوں نہیں آندیاں، بڑا ناکام بندہ جے جنوں ناظرہ بھی نہیں جے پڑھنا آندا، غصہ نہ کریو، بڑا بڑا نوست دا ماریا جے وہ بندہ جنوں ناظرہ بھی نہیں آندا۔ میرے پیچھے جمعے پڑھ دیو، محبت کر دیو، میرا تانوں پہلا سبق ہے جے نورانی کہہ دے ہاتھ چ پھڑو، کم از کم ناظرہ قرآن پڑھو۔ بڑا محروم جی وہ بندہ جنہوں قرآن دا ترجمہ نہیں جی آندا، اوے جد کو گڈیاں نہیں، جد کو کوٹھیاں نہیں، جد کو پیسہ نہیں، اللہ دی قسم وہ بندہ محروم تے کنگاڑ نہیں جے، بد نصیب جے جنہیں قرآن حفظ کر کے پلایا ہے، بد نصیب جے جنہوں قرآن شریف دا ترجمہ نہیں آندا۔ ایک جج گیا پروٹوکول نہ مدینے، پہلی صف چ کھلو کے انہیں نماز پڑھی، قاری صاحب نے پتہ نہیں مغرب کے عشاء دی نماز پڑھائی تے امام صاحب بھی رون تے پہلی صف جننے کھڑے سن سارے رون۔ وہ جج خود بیان کردا ہے کہ میں اندروں پریشان ہو گیا، انہوں نے ہویا کی ہے تے میں اندر پانی ہو گیا کہ تو ایڈا وڈا پاکستان دا جج بنیا پھرنا ہے تے تو ایڈا محروم تے ناکام ہے، تینوں قرآن پاک دا ترجمہ بھی نہیں آوندا۔ وہ فرماندے نے پھر میں پاکستان آ کے سب تو پہلے قرآن پاک دا ترجمہ شروع کیتا۔ تو میرے پیارے بھائیو، اس ٹائم عالم کفر تواڈے بچیاں نو سوشل میڈیا دے ذریعے جگت باز بنا رہا جے، بغیرت بنا رہا جے، بے حیا بنا رہا جے۔ اٹھو مجاہدانہ زندگی بسر کرو، اور محاذاں تے جا کے جے کھلون جنی ہمت طاقت نہیں جے تے کم از کم قرآن دے محاذ تے کھڑے ہو جاؤ، اپنیاں بیٹیاں نو قرآن دے کے جاؤ، اپنے بچیاں نو قرآن دے کے جاؤ، خود قرآن نہ چمٹ جاؤ۔ تو سورہ ملک دیا ماشاءاللہ کنیاں ایتاں نے 30 کنیاں ایتاں نے، تسی بول دیا رہنا جدوں میں بلانا ہے نا جی، ویکھو ایتھے تہاڈا بولنا ضروری ہے، بڑی توجہ نہ، تاکہ میں بڑے ہی اختصار دے نال دی تفسیر اور ترجمہ بیان کراں۔ اے دیاں ماشاءاللہ سورہ ملک دیاں ایتاں نے 30 67 نمبر سورت، 29ویں پارے دی پہلی سورت، 1316 اس دے حروف، اور انہوں پڑھن چ زیادہ تو زیادہ چلو تسی 7 منٹ لا لو، 8 منٹ لا لو، کوئی آرام نہ پڑے، اللہ پاک انہوں 13,160 نیکیاں عطا فرما دیندے نے۔ ویکھ لو کم از کم کوئی میرے سامنے منیمم جڑے مینوں بندے نظر آ رہے نا، مرد و خواتین 700-800 ہزار تو تھلے نہیں ہونے، اور بلا مبالغہ فیصلہ آباد دا انشاءاللہ میں سمجھنا اول خطبے دے لحاظ نہ سب تو بڑا خطبہ جمعۃ المبارک ہے، کم از کم شہر فیصلہ آباد دا۔ اور ساڈا قرآن نال اتنا تعلق ہے کہ کسے بھی میرے بھائی نو نہیں پتا کہ سورہ ملک دے اندر اللہ پاک دے کنے ناماں دا تذکرہ ہے۔
یہ سلسلہ ہوں میں جاری رکھنا ہے. یہ میں اج تمہیں ترجمہ سنا دینا ہے. اگلے جمعے انشاءاللہ جڑا دا ترجمہ کاپی تے لکھ کے لے آئے گا. پھر میں 15 سوال کراں گا خطبے تو بعد. اگلا جمعہ بھی میں اتنے انشاءاللہ پڑھانا ہے اور سورہ واقعہ دی تفسیر بیان کرنی. اسی ہوں قرآن دے طالب علم بن کے جینا ہے. میں انشاءاللہ 15-16 سوال بھی کراں گا. جڑا کاپی تے ترجمہ لکھ کے لے آئے گا انہوں بھی ادارے والوں خصوصی انعام ملے گا, اور جڑا ساڈے سوالوں دے جواب دے گا انہوں بھی خصوصی انعام ملے گا. تے خاص انعام تے رب العالمین یہ دین گے. یہ سورت دی قیامت والے دن شفاعت کرے گی. اللہ اپنے بندے نو جنت دا مہمان بنا دین گے. عالم کفر ویکھ لو اپنے آپ نو غالب کرنے واسطے کنیاں محنتاں کوششاں کردا. ہن تہاڈے ساتھ دی بڑی ضرورت ہے. تو میرے پیارے بھائیو انہاں 30 آیتاں اندر اللہ تبارک و تعالیٰ دے 8 ناماں دا تذکرہ ہے. توجہ میرے وال, کنے ناماں دا؟ ایک اللہ دا نام اللہ, یہ اللہ دا ذاتی نام ہے. دوسرا اللہ دا نام قدیر, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء. تیسرا اللہ دا نام تسی نال بولنا ہے العزیز, بول دے جاؤ ال. چوتھا اللہ دا نام الغفور. پنجواں اللطیف. چھٹا الخبیر. تھک گئے؟ چھٹا الخبیر. ستواں الرحمن. اور 8واں بصیر. اوے ایڈا سونا تہاڈا رب ادھر رکھو. اوے تہاڈا اللہ قدیر بھی ہے, پوری قدرت رکھن والا ہے. اوے تہاڈا اللہ العزیز بھی ہے, او کھبے سجے دھکے کھان والے ہو. اوے تہاڈا اللہ قدیر بھی ہے, العزیز غالب بھی ہے, الغفور معاف کرن والا بھی ہے. تہاڈا اللہ اللطیف. جڑے بڑے ہوندے نے تیرے اللہ دی خبر ہے تو کس کیفیت اندر لگا پھرنے. الرحمن تیرا رب تو زیادہ رحم کرنا, ہر شے تیری دیکھ رہا ہے. 10 کنڈے نہیں 36 کنڈے لال ہے, 36 لاکھ لال ہے. تو دی قدرت تو باہر نہیں, تو دے غلبے تو باہر بھی نہیں, تو دے دیکھنے تو باہر بھی نہیں. ایڈی شان و شوکت والا رب ہون دے باوجود جے تو بے چین زندگی گزار رہے ہیں نا, پھر تیرے اندر کتے خرابی ہے. تو پھر کتے اس قدردان اللہ دیاں بغاوتاں کرنا ہے. ذرا پیار میں بدرہ مل کے بولو جی سورہ ملک اللہ پاک دے کنے نام نے؟ اچھا مزے دی گل دساں, اللہ پاک دے سب نالوں سونے نام دا تذکرہ الرحمن. یہ سورت ماشاءاللہ 3 مرتبہ آیا. کتنی مرتبہ؟ او میں بڑا ہی رحم کرنے والا, او میں بڑا ہی رحم کرنے والا, او میں بڑا ہی رحم کرنے والا. آؤ پھر ماشاءاللہ تبارک اللہ. توجہ میرے وال 30 آیتاں دا ترجمہ پڑھیے. الہ العالمین نے اللہ دی پاک کلام اندر اللہ پاک نے سورہ ملک دی شان و شوکت عزت و عظمت دی اندر کیسے تعارف کرایا کہ میں کیویں نظام کائنات بنایا. اے دے چ اللہ دی مملکت دا تذکرہ ہے, اللہ دی ملکوت الہی دا تذکرہ ہے, اللہ تبارک و تعالیٰ دے نظام دا تذکرہ ہے, توحید ربوبیت دا تذکرہ ہے, آخرت دا تذکرہ ہے, رسالت دا تذکرہ ہے. سنیے ہن ذرا ترجمہ. فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور. تبارک الذی برکت والی ہے وہ ذات, تبارک برکت والی ہے الذی وہ ذات, بیدہ الملک جس کے ہاتھ میں ہے بادشاہت. تبارک الذی بیدہ الملک, اور کھبے سجے برکتاں لبن والےو برکت اس رب دے کول جے دے ہاتھ دے اندر بادشاہت ہے. وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر, اور وہ ہر چیز پر پوری قدرت رکھنے والا ہے. برکت والی ذات اللہ دیے, بادشاہت اللہ دیے, ہر شے تے قادر اللہ ہے. پھر کیوں کھبے سجے ٹکے کھانا ہے, پھر کیوں اللہ دیاں بغاوتاں کرنا ہے. برکت والی ذات نہ وگاڑے گا, بادشاہت والی ذات نہ وگاڑے گا,
قدرت والی ذات نہ خیانتاں کرے گا تے بندیا دنیا تے بھی رول جائے گا آخرت اندر بھی رول جائے گا آج چاہنا تینوں جو دی بادشاہی چو حصہ مل جائے او دیاں قدرتاں دے نظارے مل جان برکتاں تینوں اللہ عطا کرے پھر او دا بن جا دے فرما بردار ہو جا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر برکت والی وہ ذات ہے جس کے ہاتھ میں بادشاہ قبضہ قدرت نہیں کہنا ہاتھ اللہ دی صفت ہے دیکھو بھئی اسی معطلہ بھی نہیں جہمیہ بھی نہیں معتزلہ بھی نہیں ماتریدیہ بھی نہیں اور اسی مفوضہ بھی نہیں اور اسی مشبہہ بھی نہیں اسی اللہ پاک دی کسے صفت دی تعویل نہیں کر دے رب دے ہاتھ نے جیویں دی شان دے لائے کے مل کے بولو جیویں رب دی ذات ورگی کسے دی ذات نہیں سارے بولو اللہ دیاں صفات ورگیاں کسے دی صفات جے میں رب دا ہاتھ ہے کسے دا نہیں رب ویندا ہے اسی بھی ویندے ہاں لیکن ساڈی طرح رب ویندا نہ مینوں کندھ تو پیچھے کچھ نہیں نظر آوندا اللہ دی ذات ورگی کسے دی ذات نہیں اللہ دی صفات ورگی کسے دی صفات نہیں اے اہل السنہ والجماعت دا عقیدہ ہے فرمایا برکت والی ذات ہوئے جے دے ہاتھ دے اندر بادشاہت ہے اور ہر شے تے پوری قدرت رکھن والا ہے تینوں کنے کیا انہیں تینوں شفا نہیں دینی ڈاکٹر پیچھے لگ کے نا امید ہو گیا تینوں کنے کیا انہیں تینوں ہن پوت نہیں دینا وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ کتے میرا بس چلے تے تیرے متھے تے لکھ دیا جس بندے دی تربیت ہو جائے نا وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ وہ دی خوشی دا کوئی مقابلہ نہیں کر سکتا ایویں بے دین یاراں کو بہنا ہے آوارہ لوگاں کو بہنا ہے جنہ دا کم ہی 24 گھنٹے ٹینشن دینا تے نا امید کرنا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر لگتا ہے تو انہوں اس آیت دا ترجمہ یاد ہو گیا ہے برکت والی وہ ذات ہے جس کے ہاتھ میں بادشاہت ہے اے کہا دے بادشاہ نے کل وزیر اعظم ہے پرسوں قیدی ہے کل وزیر اعظم ہے پرسوں مفرور ہے کل صدر پاکستان ہے پرسوں مریض پہ آئے ہسپتال اندر ایک آدھے بادشاہ نے آج بڑا پلوان ہے پرسوں قبرستان میت پئی ہے تبارک الذی بیدہ الملک برکت والی وہ ذات ہے جس کے ہاتھ میں بادشاہت ہے وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اور وہ ہر چیز پر پوری قدرت رکھنے والا ہے الذی خلق الموت والحیات وہ ذات جس نے پیدا کیا موت کو اور زندگی کو موت کا خالق بھی اللہ ہے زندگی کا خالق بھی اللہ ہے الذی خلق الموت والحیات وہ ذات جس نے پیدا کیا موت کو اور زندگی کو کیوں لیبلوکم تاکہ تمہیں آزمائے اے ہن ترجمہ تسی کرنا ہے میں گل کسے پاسے لانی ہے لیبلوکم تاکہ تمہیں ایوکم احسن عملا کون ہے تم میں سے عمل کے لحاظ سے بڑا اچھا سونے عمل کر کے اللہ کہندے نے میرے کول کون آوندا ہے میں 40 سال دی زندگی دیاں گا 50 سال دی زندگی دیاں گا 60 سال دی زندگی دا پہلوان جوبن آئے گا جوانی آئے گی پیسہ آئے گا ہاں بڑا کڑیل بنے گا اے پتہ ہی سارا کچھ میں کیوں دیتا ہے اے وجود کیوں دیتا ہے زندگی کیوں دیتی ہے اینیاں نعمتاں کیوں دیتیاں نے اے تیری زندگی ایڈی فراوانی نہ میں کیوں بھر چھڈی ہے پتہ ہی اے زندگی تے موت نو میں اس لیے پیدا کیتا ہے لیبلوکم ایکم احسن عملا کون تاکہ میں تم کو آزماؤں تم میں سے کون اچھے عمل کر کے میرے پاس آتا ہے لوگوں میں رب دا واسطہ دے کے کہندا جے اے زندگی دا پیریڈ مک جانا جے تے موت نے آ کے شکنجے مار لینے جے او دی بارگاہ چ جان تو پہلے اچھے اچھے عمل کر کے جایا جے واہو العزیز الغفور اور وہ بہت زیادہ غلبے والا اور بہت زیادہ معاف کرنے والا ہے کوئی ایسا نہیں جے جڑا موت دے کولوں بچیا ہے جڑا اونوں مندا ہے او دے تے بھی موت اوندی ہے تے جڑا او دا منکر ہے او دے تے بھی موت اوندی ہے فرمایا الذی خلق الموت والحیات وہ ذات جس نے پیدا کیا موت کو اور زندگی کو لیبلوکم تاکہ تم کو بولو بولو تاکہ تم کو اور بھائی ازمائش خانے سے بیٹھے
24 घंटे छिड़ां दा ही सोचदा रहिना, पैसिਆਂ ਦਾ ਹੀ ਸੋਚਦਾ ਰਹਿਣਾ, दगाबाजी ਦਾ ਹੀ ਸੋਚਦਾ ਰਹਿਣਾ, लड़ाई झगड़े ਦਾ ਹੀ ਸੋਚਦਾ ਰਹਿਣਾ। बीबी हर वेले चुगलियां च पई रहनी है, ये तेरी अजमाइश हो रही है, सोने अमल कर। उड़ जाना पंछी जेड़ा तेरे विच बोलदा, कुछ भी नहीं मुल पैना ऐस खाली खौल दा। खत्म हो जानिया ने शाना जो उचेरियां, कबर नू उड़ीका रोज रहिंदियां ने तेरियां। मौत हर रोज पाए तेरे कर फेरियां, कल्ला इत्थे आया ते कल्ला इथों जाना भैणा ते पाइयां तेरे कुछ कम नहीं आना। जिन्ना पिछे दिन राती करे हेरा फेरियां, मौत नू हर रोज रहिंदियां ने उड़ीकां तेरियां। अल्लाज़ी खलकल मौत वल हयात लियबलुवकुम, वो ज़ात जिसने पैदा किया मौत को और जिंदगी को ताकि तुम्हें आजमाए। अय्युकुम अहसनु अमला, कौन तुम में से अमल के लिहाज से अच्छा है। वाहुवल अजीजुल गफूर, और वो बहुत ज्यादा मुआफ करने वाला, वो बहुत ज्यादा गलबे वाला, बहुत ज्यादा मुआफ करने वाला है। हुण अगलियां आयतां दे अंदर अल्लाह ने अपने आसमान दी गल कीती है। अल्लाह फरमांदे ने अल्लाज़ी खलका सबा समावातिन तिबाका, वो ज़ात जिसने पैदा किया 7 आसमानों को ऊपर नीचे। तिबाका दा माना है ऊपर नीचे। मा तरा फी खल्क़िर रहमान मिन तफावुत, नहीं तो देखता रहमान के पैदा करने में कोई कमी बेशी। तफावुत दा माना है कोई कमी बेशी। वेख लो अल्लाह ने आसमान किवें सेट ते फिट कर देता है, कोई ये अंदर कमी बेशी नहीं। फर्ज इल बसारा, लुटा तू अपनी आंख को, लुटा तू अपने देखने को। हल तरा मिन फुतूर, नहीं तू देखेगा उसमें कोई रखना दराज, कोई सुराख, कोई शिगाफ। अल्लाह पाक ने जो आसमान बनाया इसमें कोई दरार नहीं है, इसमें कोई रखना और शिगाफ नहीं है। फरमाया सुमरजिल बसर कररतैन, फिर तू लुटा अपनी निगाह को कररतैन, बार बार। यनकलिब इलैकल बसरो, लौट आएगी तेरी तरफ तेरी आंख खासिअन, नाकाम होकर वह हसीर, और वो थकी हुई होगी। मतलब है वे अल्लाह फरमा रहे ने, मैं वेख ला कितना सोना आसमान बनाया है। 7 आसमान तैब तैब बना दिते ने, ऊपर नीचे बना दिते ने, और इन्ने खूबसूरत बनाए ने, इन्हां दे अंदर कोई कमी नहीं। वाला कद ज़य्यना समा दुनिया बिमसाबीहा, और मैंने खूबसूरत बनाया आसमान दुनिया को चिरागों के साथ। अल्लाह ने सितारियां नू चिराग करार देता है, और आसमान दुनिया को मैंने खूबसूरत बनाया चिरागों के साथ। वजअलनाहा रुजुमल लिश्शयातीन, और मैंने बनाया इन सितारों को शैतान को मारने वाले आले। व आतदना लहुम अज़ाब अस्सईर, और हमने तैयार किया है इन लोगों के लिए भड़कता हुआ अजाब। अल्लाह फरमाते ने जेड़ा आसमाने दुनिया तुहाडे सामने में, इहदे अंदर मैं सितारे चिराग बना दिते ने, जेड़े तुहानू रोशनी भी देंदे ने, जेड़े खूबसूरती दा कम भी देंदे ने। सानू ते लोड़ नहीं पैंदी, सहरा दे अंदर लोग रातां नू सफर करदे सन, इन्हां तारियां सितारियां दी रोशनी दे नाल सफर करदे सन। अल्लाह पाक ने फरमाया फिर जेड़े शयातीन जिन, आ जेड़े नजूमी लगे फिरदे ने ना, काले इलम दे जरिए किसी जिन नू काबू कर लिया, फिर उपरलियां खबरां लैण वास्ते जिन उपर जांदे ने। फरमाया कई जिन उपर जाण च कामयाब हो जांदे ने। अग नाल भरे जेड़े सितारे ने ना, अल्लाह फरमांदे ने ओहदे चों असीं शोले सुट के उन्हां जिन्नां नूं उत्थे ही मार दिंदे आ। लेकिन कई खबरां लियान अंदर कामयाब हो जांदे ने, फिर ओहदे अंदर 100 झूठ मिला लैंदे ने। लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दौर दे अंदर अल्लाह पाक ने आसमान ते प्यारा सूरज जिन दे मुताबिक बिल्कुल कड़ा ते मजबूत कर दिता सी। उदों कोई भी
بھی جن غیب دی خبر نہیں سی لیا سکتا، لیکن ازمائش کے طور تے اے اللہ پاک نے قیامت تک دا معاملہ رکھیا ہے۔ لیکن رسول پاک نے فرمایا ستاریاں دا تہاڈے مقدر نہ کوئی تعلق نہیں۔ اے قرآن میرے ہاتھ اندر ہے، جڑی میں دوسری گل کرنی چاہنا، جڑا اج بھی بندہ سمجھدا ہے نا ستارے دا میرے رزق نہ تعلق ہے، میری غمی نہ تعلق ہے، میری خوشی نہ تعلق ہے، یا میری سعادت نہ تعلق ہے، اے ستاریاں دی پوجا کردا ہے تے مشرک ہے۔ اسلام دے اندر کہانت دا کوئی تصور نہیں، اسلام دے اندر نجومی پڑے دا کوئی تصور نہیں۔ لو جی دعا میں کرنا، ذرا محبت نال آمین کہنا، اللہ توحید دی غیرت عطا فرما۔ انہاں ستاریاں دا بارشاں نہ کوئی تعلق نہیں، تیری غربت امیری غریبی نہ کوئی تعلق نہیں۔ ایویں فلانے نجومی کو جا کے فلانے بابے کو جا کے، تانوں پتہ ہے اس مسئلے دا، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا کسی نجومی نو جا کے ایک دفعہ ہاتھ وہاوندا ہے، اللہ تبارک و تعالی اودی 40 دنوں دی عبادت ضائع فرما دیندے۔ فرمایا جڑا کسی بابے نجومی نو جا کے ہاتھ وکھاندا نا، میرے تے نازل ہونے والی شریعت دا انہیں انکار کر دیتا ہے۔ ستاریاں دے صرف 3-4 کام نے، یا اے زینت نے، یا اے روشنی نے، یا اے شیطان جن جڑے اوپر جاندے نے خبراں لے جان واسطے، ستاریاں چوں اگ دے شولے انہاں دے پیندے نے، وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ، یا رات نو جڑے قافلے چلدے نے نا، یہ دی روشنی اندر انہاں دی رہنمائی ہوندی ہے۔ اللہ پاک نے فرمایا انسان جے بغیر تھما دے میں ایڈا بڑا آسمان کھڑا کر سکنا تے 5 فٹیا پلوانا میں تینوں قبر چوں بھی کھڑیا کر سکنا۔ شیطان بندے دے دل چ وسوسہ پاوندا نا، انیاں قبراں نے میں کیویں اٹھاں گا؟ کتے پانی تے زمین نو کھلار چھڈیا، بدلاں چوں پانی دا فوارا کڈیا، تھما نہ کوئی دتے، تھلے پولنے سارے اختیار ساڈے اللہ کول نے۔ فرمایا وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ، اور ان لوگوں کے لیے جنہوں نے کفر کیا اپنے رب کا، عذاب جہنم، جہنم کا عذاب ہے، وَبِئْسَ الْمَصِيرُ، اور وہ بہت بڑا ٹھکانہ ہے۔ اِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا وَهِيَ تَفُورُ، اِذَا أُلْقُوا فِيهَا، جب ان کو ڈالا جائے گا اس جہنم میں، سَمِعُوا لَهَا شَهِيقًا، وہ سنیں گے اس کے لیے چیخنے کی آواز۔ شہیق عربی چاہتے ہیں چیخ دی آواز۔ جی میں تسی جنگلہ چ جاؤ نا، بھکھا شیر جی میں چنگاڑ دے نا، فرمایا منکراں نو ویکھ کے جہنم چ جدوں سٹے جان گے جہنم میں چنگاڑے گی۔ یا تسی کدی گدھے دی آواز سنی؟ کنی نفرت والی آواز ہے۔ عربی زبان چ شیر دی آواز نو بھی جدوں بھکھا چنگاڑے تے گدھا جدوں بولے ہنائے او دی آواز نو شہیق کیا جاندا ہے۔ فرمایا اذا القوا فیہا، اور جب وہ منکر ڈالے جائیں گے وہ جہنم میں، سامعوا لہا شہیقا، وہ سنیں گے اس کے لیے چیخنا، وہی تفور، اور وہ جوش مار رہی ہوگی، تکاد تمیز من الغیظ، قریب ہے کہ وہ جہنم پھٹ جائے غصے کی وجہ سے۔ کلما القی فیہا فوج سألہم خزنتہا، جب کبھی کوئی گروہ جہنم میں ڈالا جائے گا تو جہنم کے دربار ان سے سوال کریں گے۔ ہن ذرا توجہ رکھیو، جہنم کے دربان ان سے سوال کریں گے، الم یاتکم نذیر، کیا تمہیں کوئی ڈرانے والا نہیں آیا؟ اوے تانوں کوئی دسن والا نہیں سی آیا کہ اگے جہنم آ؟ اوے تانوں کسی نے دسیا نہیں سی کہ سود نہیں کھانا؟ اوے تانوں کسی نے دسیا نہیں سی کہ عزتاں پمال نہیں کرنیاں، زنا نہیں کرنے؟ او پا تانوں کسی نے دسیا نہیں سی کہ نمازاں نہیں چھڈنیاں؟ اس جہنم دے بارے کسی نے تانوں کچھ دسیا؟ ہن توجہ کریو۔ قالوا بلا، وہ کہیں گے کیوں نہیں، قد جاءنا نذیر، تحقیق آیا ہمیں ڈرانے والا، تحقیق آیا ہمیں آگاہ کرنے والا، دسن والا آیا۔ انہیں کنڈا کھڑکایا سی زنا نہ کریو، انہیں کنڈا کھڑکایا سی کسی دا حق نہ ماریو، انہیں کنڈا کھڑکایا سی کسی دی جائیداد تے قبضہ نہ کریو، 7 زمیناں دا طوق پہنایا جائے گا۔ دسن والے نے سارا کچھ دسیا، فکذبنا
बस हमने झुठलाया असी दुनिया के नशे च मस्त सां, अपनी भलवानी च मस्त सां, अपने ओहदियां च मस्त सां, अपनियां वजारतां च मस्त सां, अपनियां दौलतां च मस्त सां। फकज़्ज़बना हमने झुठला दिया, वक़ुलना मा नज़्ज़लल्लाहु मिन शै, और हमने कहा अल्लाह ने कोई चीज नहीं उतारी। इन अंतुम इल्ला फी ज़लालिन कबीर, नहीं हो तुम मगर बहुत बड़ी गुमराही में। उन्होंने दसन वाले सानू दसिया सी, असी उन्होंने झुठलाया भी ते नाल असी आख्या हमें मौलवी गल्लां करते रहंदे ने, छड्डो पर शरीयत लई फिरदे हो। डी ग्रेड जिहा महकमा मौलवियों का, छड्डो उन्होंने पता, गुमराह लोग ने, इन्होंने की पता दुनिया में किवें चलीदा। अब मैं बड़े बड़े दुनिया के कन टुटे वेखे ने, अल्लाह की कसम, माड़ा जिहा झगड़ा हो जाना छाती कट के आते हैं, कारी साहब शरीयत एक पासे रखो। अस्तगफिरुल्लाह। हुण जिहड़ा बंदा ये गल कहे शरीयत एक पासे रखो, दसो उस पासे ईमान की बचिया, इस्लाम की बचिया। और अगले जुमले पे गौर फरमाना, वेखो वेखी शिरक ना करो, वेखो वेखी बिदत ना करो कि बाप दादा करता रहा है। अल्लाह ने तुहानू खोपड़ी दी है, सोचो समझो, सुनो रब दा कुरान की कह रहा है। और तुहानू कोई दसने वाला नहीं आया सी, असीं झुठलाया, असीं आख्या इन्हां नूं अकल मौत ही कोई नहीं। वकालो लौ कुन्ना नस्मउ औ नअक़िलु मा कुन्ना फी अस्हाबे सईर, और वो जहन्नम में जाने वाले कहेंगे अगर हम सुनते और गौर करते तो आज हम जहन्नम में जाने वालों में से ना होते। असी गौर ही नहीं किया, सोचिया ही नहीं कि अगे की कुछ होने वाला है। ऐसा अकल ते पर्दा पै गया, घोड़ियां दे थल्ले डिगदे फिरदे हो, मिट्टियां ते डिगदे फिरदे हो, रब दा सजदा, रब दा हक गैरां नूं देंदे फिरदे हो। अकल तो कम लवो, सोचो समझो, शऊर दी जिंदगी बसर करो। छड्डो मेरा दादा है करदा रहा, मेरा परदादा है करदा रहा, बाप दादा है करदा रहा। गौरो फिक्र करो, अल्लाह दी तौहीद नूं पछाणो और मदीने वाले मुस्तफा दी सुन्नत नूं पहचानो। वो कहणगे असीं गौरो फिक्र करदे हुंदे ते अज जहन्नम अंदर ना आंदे। फातरफू बेज़ंबिहिम, बस वो इतराफ कर लेंगे अपने गुनाहों का। अदरा तर्जमा करियो, फातरफू बेज़ंबिहिम, बस अपने गुनाहों का। लेकिन उस दिन मनन का फायदा, भाई अज मन के माफी मंगो, अज मन के बदलो। फातरफू बेज़ंबिहिम, बस वो इतराफ कर लेंगे अपने गुनाहों का। फसुहकल लिअस्हाबे सईर, बस दूरी है, बर्बादी है जहन्नम वालों के लिए। हुण अगलियां तीन आयतां अल्लाह पाक ने तुहाडी गल कीती है, फरमाया इन्नल्लज़ीना यख्शौना रब्बहुम बिलगैब, बिला शुबा वो लोग जो डरते हैं अपने रब से बिन देखे। उची बोलो, तुसी रब नूं वेखिया? फिर बोलो, रब नूं वेखिया? रब को डरदे हो ना? रब दा डरिए ते इन्नी गर्मी च आके हबस दे मौसम अंदर बैठे हो। इन्नल्लज़ीना यख्शौना रब्बहुम बिलगैब, बिला शुबा वो लोग जो अपने रब को बिन देखे रब से डरते रहे, रब का हया करते रहे। लहुम मग़फ़िरतुन व अज्रुन कबीर, उनके लिए बख्शिश ही बख्शिश है और बहुत बड़ा अजर है। व अशिर्रु क़ौलकुम अव इजहरू बी, अपनी बातों को छुपा के रखो या अपनी बातों को बुलंद आवाज से करो। इन्नहु अलीमुम बिज़ाति सुदूर, बेशक वो दिलों के भेदों को भी जानने वाला है, दिल के अंदर की बातों को भी जानने वाला है। अला यालमु मन खलक, क्या वो नहीं जानेगा जिसने पैदा किया। व हुवल लतीफुल खबीर, वो बड़ी बरीक बीन जात है, बड़ी बाखबर जात है। और मेरे वीरियो, क़यामत वाले दिन जे अल्लाह दी बारगाह अंदर सुरखरुई चाहते हो, बिन वेखे अपने दिल अंदर अपने अल्लाह दी खशियत दे खौफ रखिया कर, ओदी बगावत ते नाफरमानी तो ओदी पनाह मंगिया कर। लो जी, मैं दुआ करना, मुहब्बत नाल आमीन कहना, अल्लाह सोहणिया सानू अपनी खशियत अता फरमा। फिर बोलो, अल्लाह पाक सानू अपना हया अता फरमा। अल्लाज़ी जअल लकुमुल अर्ज़ ज़लूला, वो ज़ात जिसने बनाया तुम्हारे लिए जमीन को ताबे। ज़लूला का माना है ताबे, जमीन नू तुहाडे ताबे करता है। सड़कां बना लो, नहरां खोद लो, मकान खड़े कर लो, बगात बना लो,
زمین آپ ہی ہموار نہیں ہوئی ہو والذی جعل لکم الارض ذلولا، وہ ذات جس نے زمین کو تمہارے تابع کر دیا، فامشوا فی مناکبہا، پس تم چلو اس کے کندھوں پر، پس تم چلو اس کے کناروں پر، اللہ کی زمین پر چلو پھرو، وکلوا من رزقہ، اور کھاؤ اس کے رزق میں سے، وإلیہ النشور، تے کھاندیاں پیندیاں او دا حیا کریا جے تے ذہن چ رکھیا جے کہ مر کے پھر دوبارہ او دی بارگاہ جی تسی پیش ہونا ہے۔ کھاؤ پیو رہو اللہ کی زمین پر، اے ذہن چ رکھیو وإلیہ النشور۔ ہن اگلی گل سنیو، فرمایا جنہاں نوں میں مہلت دتی ہے، زنا کردے نے، شرک کردے نے، توجہ رکھیو، نمازاں نہیں پڑھدے، جوانی بھی دیتی ہے، پیسہ بھی دیتا ہے، گڈی بھی دیتی ہے، گھر بار بھی دیتا ہے، تے میری مہلت نو اللہ فرماندے نے کی سمجھدے نے؟ اَأَمِنْتُمْ مَنْ فِي السَّمَاءِ، کیا تم بے خوف ہو گئے ہو جو ذات آسمان میں ہے، اَن يَخْسِفَ بِكُمُ الْأَرْضَ، یہ کہ وہ تمہیں زمین میں تنسا دے، فَإِذَا هِيَ تَمُورُ، بس وہ اچانک حرکت کرنا شروع ہو جائے۔ 2 مہینے پہلے تھوڑا زلزلہ آیا کہ نہیں آیا؟ ترکی تھوڑے سامنے میں، ترکی کے اندر جڑا زلزلہ آیا نا، وہ تلافی ہجے تک بھی نہیں ہوئی۔ فرمایا میری زمین تے رہ کے، میری چھت تلے رہ کے میری ہی بغاوتاں کر دے ہو، تے میں جے تانوں تھوڑی جی مہلت دتی ہے تے بے خوف ہو گئے ہو، کدی تہاڈے دل 'چ گل نہیں آئی یار وہ زمین نو ہلا بھی سکدا ہے تے سانوں تنسا بھی سکدا ہے، تے میں تنسانا وا تے تانوں نشانیاں وکھاندا بھی ہاں۔ اَأَمِنْتُمْ مَنْ فِي السَّمَاءِ، اَأَمِنْتُمْ، کیا تم بے خوف ہو گئے ہو، من فی السماء، جو ذات آسمان میں ہے، ان یرسل علیکم حاصبا، یہ کہ وہ بھیجے تم پر پتھروں کی بارش۔ شیخ صاحب سندھ اندر جڑے اوڑے پے نے، گڈیاں دے شیشے توڑ دیتے، عباس میں وکھایا ادھا ادھا کلو 3 پا دے اوڑے، اور یقین کرو واللہ العظیم جدو اللہ پاک ناراض ہوندا ہے نا، پھر بے موسمیاں بارشاں ہوندیاں نے، اوے کسے نو نہ ویکھو فلانا کی کردا ہے، اپنے آپ نو ٹھیک کر، تو کی کر رہے ہیں، اپنا رزق ویکھ کتھوں کما رہے ہیں، اپنی نماز ویکھ تیری نماز دی کیفیت کی ہے۔ کیا تم بے خوف ہو گئے ہو جو آسمان ہے کہ تو آسمان پر ہے، یہ کہ وہ بھیجے تم پر پتھروں کی بارش، فَسَتَعْلَمُونَ كَيْفَ نَذِيرٌ، بس تم جان لو گے کہ کیسا ہے میرا ڈرانا، وَلَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَكَيْفَ كَانَ نَكِيرٌ، البتہ تحقیق جھٹلایا ان لوگوں نے جو ان سے پہلے تھے، بس کیسے تھا میرا پکڑنا۔ اللہ فرماتے ہیں پہلیاں امتاں دیکھ لو یار، ایک دعا کرو ہاں، حبس ہے، گرمی ہے، جمعہ ہے، قبولیت ہے، دعا کرو ہاں اللہ سانو اپنی پکڑ تو بچا۔ سارا کچھ ساڈے کول موجود ہے، ساڈے ملک سے ہر نعمت موجود ہے، سچی گل تے ہے ساڈے گھراں وچ ہر نعمت موجود ہے، پھر بھی زندگی اندر برکت نہیں، اسی اللہ دی پکڑ دا شکار ہو گئے اپنی غفلتاں دی وجہ تو۔ اللہ اپنی پکڑ تو محفوظ فرما۔ ہن اللہ اپنی قدرت دسن لگے نے، فرمایا اولم یرو الی الطیر، کیا نہیں انہوں نے دیکھا پرندوں کی طرف، فوقہم ان کے اوپر، صافات پر کھولے، صافات دا کی معنی ہے؟ پر کھولے، وَيَقْبِضْنَ، اور وہ اپنے پروں کو سمیٹتے ہیں، اب پرندیاں دیاں ڈارا نہیں جاندیاں، پر مار دینے کدی سکیڑ دینے، ما یمسکہن الا الرحمن، نہیں ان کو فضا میں تھامتا مگر رحمان۔ پرندیاں نو فضا چڈن دی طاقت کنے دیتی ہے؟ سکیڑ کے پر پھر بھی اڑتے رہنے نے طاقت کنے دیتی ہے؟ اور میں کہنا پرندیاں تو تھوڑا جا اگے جاؤ، شاید تہاڈے علم سے کہ نہیں، اے قدرت دا عجوبہ نہیں جی، اور کی ہے، ایٹ اے ٹائم فضا دے اندر 8000 تو لے کے نا 13000 تک جہاز اڑتا ہوندا ہے، 24 گھنٹے دے اندر 1 لاکھ فلائٹ اڑتی جا پوری دنیا تے، کنی بولے ہو نا، اور 250 تو زیادہ ڈبل ڈیکر تیارے جے۔ اب میں جس تیارے تے اس دفعہ آیا دنیا دا سب تو بڑا تیارہ، انہوں نے ڈبل ڈیکر A380 ایمریٹس ایئر لائن دا، تقریباً 700-800 بندہ دے اندر بہ جاندا ہے، ایک الگ محلہ ہے، اس طرح اڈیا 7 گھنٹے فضا اندر رہا ہے،
اللہ دی قسم انج ہی لگدا ہے جویں ماشاءاللہ گھر دے کمرے 'چ بیٹھے ما یمسکہن الا الرحمن او بیمارا گل مک چلی جے او بیمارا مکروزہ پریشانہ جڑا جہازاں تے پرندیاں نو تھام سکدا ہے او دا بن جاؤ تینوں بھی کھڑا کر سکدا ہے اور تیرے بھی حالات بدل سکتا ہے ما یمسکہن الا الرحمن نہیں ان کو تھامتا مگر رحمان انہ بکل شیء بصیر بے شک وہ ہر چیز کو دیکھنے والا ہے فضا جو کچھ ہوندا ہے اللہ وہ بھی ویندا ہے تے زمین تے جو کچھ ہوندا ہے بولو اللہ تے سمندراں دیاں تہاں جو کچھ ہوندا ہے رب تے پھر تو کد لئی مایوس لگا پھرنا ہے تہاڈا اللہ قدیر بھی ہے تہاڈا اللہ العزیز بھی ہے تہاڈا اللہ الغفور بھی ہے اللطیف بھی ہے الخبیر بھی ہے الرحمن بھی ہے بشیر بھی ہے ایسے رب نہ پیار پالو فرمایا اللہ پاک نے امن ھذا الذی یا کون ہے وہ ہوا جند لکم وہ تمہارا لشکر ہوگا جند لکم ینصرکم من دون الرحمن جو تمہاری مدد کرے گا رحمان کے علاوہ ان الکافرون الا فی غرور کفر کرنے والے تو دھوکے کی زندگی میں مبتلا ہیں اونچی بولو رب جے کسے دیاں واگاں کھچ دے تے کوئی مدد کر سکدا وہ جنہ دولتاں اودیاں دے نشے تے لگا پھرنا بڑے بڑے بادشاہ مینوں نہیں ویکھیا تہ خانے چ لک لک کے مر گئے کتھے گئے جتھے کتھے گئے کارکن کتھے گئے سپورٹر کتھے گئیاں فوجاں دعا کرو رب کسے دی مدد نہ چھڈے اللہ اپنی نصرت عطا فرما جے رب نال ہی تے سب نال ہی جے رب نہ بگاڑی ہو تے انہاں چیزاں تے ناز نہ کر امن ھذا الذی یا وہ کون ہے ہوا جند لکم وہ تمہارا لشکر بنے گا ینصرکم تمہاری مدد کرے گا من دون الرحمن رحمان کے علاوہ ان الکافرون نہیں ہے کافر الا فی غرور مگر دھوکے میں امن ھذا الذی یرزقکم ان امسک رزقہ یا کون ہے وہ جو تم کو رزق دے گا اگر اللہ تمہارا رزق روک لے رب اگر کسی لیے خیر دے بوئے بند کر دے اچھی بولو کوئی کھول سکدا بل لجوا فی عتو و نفور بلکہ وہ غرق ہو گئے ہیں سرکشی میں اور بدکنے میں نفرتوں میں یمشی مکبن علی وجہہ احدا کیا وہ شخص جو الٹے منہ اپنے چہرے کے بال زمین پر چلتا ہے احدا زیادہ ہدایت والا ہے ام یمشی سویا یا وہ جو چلتا ہے برابر علی سیدھا علی صراط مستقیم سیدھی راہ پر اللہ نے فرمایا جڑا بندہ مشرک ہے نا ادھر دیکھو جڑا بدتی ہے وہ انجی سمجھ لو جویں بندہ سر دے بال الٹا چلے سڑک دے اوتے دسو منزل تے پہنچ جائے گا وہ منزل تے وہی پہنچے گا جڑا انہاں پیروں تے چلے گا سیدھے رستے تے اللہ نے جویں فطرت تے پیدا کیتا اس طرح چلے گا فرمایا مشرک انجی پہ چل دے جویں کو الٹے منہ چلے دعا کرو اللہ توحیدی سمجھ دے دے کلمہ پڑھ کے بھی بیڑا گرک ہے اللہ توحید کی سمجھ عطا کر دے اللہ نبی پاک دی سنت دی محبت عطا کر دے فرمایا قل هو الذی کہہ دیجئے وہ وہی ذات ہے انشاکم جس نے تمہیں پیدا کیا وجعل لکم السمع اور بنائے اس نے تمہارے لیے کان سارا اور آنکھیں والافئدہ اور دل قلیلا ما تشکرون بہت تھوڑا تم شکر ادا کرتے ہو اللہ فرماتے نے کان بھی اسی بنائے اکھاں بھی اسی بنائیاں جڑا دل تڑکدا ہے خون پمپ کردا ہے دل بھی اسی بنایا بڑا ہی تھوڑا شکر ادا کرنا ہے قل هو الذی زرعکم فی الارض کہہ دیجئے وہی ذات ہے جس نے تم کو پھیلایا زمین پر والیہ تحشرون اور اسی کی طرف تم جمع کیے جاؤ گے بھائی سدا فیصل آباد رہنا ادھے بولے ہو سدا پاکستان رہنا سدا دنیا تے رہنا فرمایا پھر اسی کی طرف ہی اکٹھے کیے جاؤ گے اچھا ایک بڑی گل سی نبی علیہ الصلوۃ والسلام نے کافر بے ایمان پتہ کیا میرے ال ویکھیو تے جے قیامت آنی ہے تے آ جاوے اوندی کیوں نہیں وَيَقُولُونَ آخری آتا سنے ہو وَيَقُولُونَ اور وہ کہتے ہیں مَتَى هَذَا الْوَعْدُ یہ وعدہ کب ہے قیامت کب ہے ان کنتم صادقین اگر ہو تم سچے قیامت ہی کر دے اور ڈراوے سانو پائے نے جی قیامت آنی اللہ دی بارگاہ پیش ہونا تے آ جاوے
हुण ईमानदार नाल दसो, तुहानूं एक छोटी जी गल दसना, इंशाअल्लाह जो अल्लाह का निज़ाम है, रात आनी है कि नहीं आनी अज? ते जे तुहाडे जो उठ के कहे मौलवी जे तू सच्चा है तो हुणे ही रात लिया, असर तो पहले रात आ सकती, उन्हें असर तो बाद ही आना। नबी अलैहिस्सलाम उन्होंने फरमाते सन क़यामत आनी है पर तुहाडियां बड़कां ना जल्दी आनी। कुल इन्नमल इल्मु इंदल्लाह, क़यामत कब आनी है? कह दीजिए सिर्फ उसका इल्म अल्लाह के पास है। व इन्नमा अना नज़ीरुम मुबीन, और सिर्फ मैं तो तुम्हें खुला डराने वाला हूं। मैं तो तुहानूं दसण आया चंगे काम करके अल्लाह दी बारगाह च पेश होया जे, सोहने करतूत करके अल्लाह दी बारगाह च पेश होया जे। किदों आनी है रब ही जानदा है। इस वास्ते मैं जेड़े तुहाडे फैसलाबाज बाबे बूबे लगे फिरदे ने ना, इन्हां दा अगे तरला पावांगा, बाबा जी एडियां बड़कां ना मारिया करो। इन्नमल इल्मु इंदल्लाह, और मिल के बोलो इन्हां शैवां दा इल्म किहदे कोल है? साडे नबी पाक जिन्हां दी जुत्ती तो मैं पूरा जग वार दियां, बाबा जी आदम तो लैके हजरत ईसा तक सारे नबी एक पलड़े चोण, ते मई आमना दा चन्न आमना दा लाल मेरा पीरो मुर्शद एक पलड़े चोए। मिल के बोलो सारे नबी मिल के भी साडे सोने दी सोहनी शान दा मुकाबला कर सकदे? ते साडे नबी भी कह रहे ने इन्नमल इल्मु इंदल्लाह, एदा इल्म अल्लाह कोल है। ते मैं वाजे डरान वाला, अल्लाह फरमाते ने ये गल इन्हें दस दियो। फलम्मा राऊहु जुल्फतन, पर जब उसको देखेंगे करीब, जुल्फा का माना करीब, फलम्मा पस जब राऊहु वो उसको देखेंगे जुल्फतन करीब, सीअत वजूहुल लज़ीना कफरू, काले हो जाएंगे मुनकरों के चेहरे, सीअत काले हो जाएंगे, वजूह चेहरे, अल्लाह जीना उन लोगों के काफरू जो मुनकर थे। वकीला हाज़ल्लज़ी कुंतुम बिही तद्दाऊन, और कहा जाएगा ये है वो चीज जो तुम मांगा करते थे। तद्दाऊन का माना जो तुम मांगा करते थे। लो आ गई जे क़यामत, दुआ करो अल्लाह क़यामत दियां हौलनाकियां तो बचा। कुल अराई तुम, कह दीजिए तुम मुझे बतलाओ, क्या तुमने देखा? इन अहलकनी अल्लाह व मम्माई, और अगर अल्लाह तबारक व तआला हमारा वजूद खत्म कर दे, या जो मेरे साथी हैं उनका वजूद खत्म कर दे, और राहिमना, या वो हम पर रहम कर दे, फमन युजीरुल काफिरीन मिन अज़ाबिन अलीम, दर्दनाक अजाब से कल क़यामत वाले दिन मुनकरों को कौन बचाएगा? सुनो चंद दिन दियां गल्लां ने, नऊज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह, नबी पाक भी टुर जाने ने, सहाबा भी टुर जाने ने, चंद दिन दियां गल्लां ने। नबी अलैहिस्सलाम नूं अल्लाह ने फरमाया सोने उन्होंने कह दो चलो मौत दा प्याला पी के असीं भी टुर जाएंगे, साडे साथी भी टुर जाएंगे, ते जे तुसीं मुनकर बन के मर गए तो दसो कल क़यामत वाले दिन अल्लाह दी पकड़ तो किवें बचोगे? कुल हुवर रहमान आमन्ना बिही व अलैहि तवक्कलना, कह दीजिए वही रहमान है, हम उस पर ईमान लाए, व अलैहि तवक्कलना, उसी पर हम भरोसा करते हैं। साडा ईमान भी रहमान ते वे, ते उसी बोलो साडा तवक्कल भी, कि रब जो करेगा बेहतर करेगा। फसतअलमूना मन हुवा फी ज़लालिम मुबीन, बस अन करीम तुम जान लोगे खुली गुमराही में कौन है। कुल अराई तुम, कह दीजिए क्या ख्याल है तुम्हारा, क्या देखा तुमने? इन अस्बह माउकुम गौरा, अगर हो जाए तुम्हारा पानी गहरा खुशक, फमन यअतीकुम बिमाइन मईन, कौन लेके आएगा तुम्हारे पास खालिस पानी? अल्लाह पाक अगर जमीन का पानी खुशक कर दे, अल्लाह फरमाते ने मेरे तो इलावा तुहानू कोई पानी दे सकदा? जे मैं बारिशां रोक लवां ते तुहाडीआं फसलां नू कोई सराब कर सकदा? लम्हे लम्हे ते मेरे मुहताज हो, फिर भी मेरा इनकार कर दियो ते मेरे नाल शिरक कर दियो। यार तुसी अंदाजा करो, अकल ते पर्दा पै जावे ते वखरी गल है। इन्हां 30 आयतां च किहड़ी गल है जिहड़ी होनी चाहिदी सी ते नहीं होई? अल्लाह ने दसिया बरकत वाली जात मेरी जे, अजमत वाली जात मेरी जे, हर शै ते कादर कदीर मैं जे, और जिंदगी मौत दा मालक ते खालक मैं जे। वेखो जे जन्नत मेरी वाल ध्यान करना जे आसमान वेख लो किड्डा सोहना टकाया है। फरमाया जहन्नम चीखेगी, उदों कहणगे काश दुनिया ते कुछ करके आउंदे। ते अल्लाह फरमाते ने इस गहमा गहमी के दौर च भी जेड़े मेरे को डर के जिंदगी पे बसर करते हैं, मैं उन्होंने बख्शिश भी अता करांगा, अजरे कबीर भी अता करांगा। फरमाया जमीन नूं तुहाडा मुती असी कीता है, आसमान ते छत असी पाई है,
اسی زمین چ اگر تنسا دئیے پتھراں دی بارش پا دئیے تے ساڈی پکڑ تو کوئی بچا سکدا؟ پھر اللہ پاک نے اپنی قدرت دے مناظر دسے، جے میں پرندیاں نو تھام سکنا ہے میرا بن، میں بھی تینوں اپڑاں گا، میں بھی تینوں تھاماں گا۔ جیڑا بکھریا بکھریا لگا پھرنے نا، تیرا میرے نال کنیکشن ٹھیک نہیں، میرے نال تیرا رشتہ تعلق ٹھیک نہیں۔ تے باقی قیامت دے بارے فرمایا اے دا علم اللہ دے کول ہے، میں تانوں آگاہ کر دیتا ہے۔ اے سن میرے پیارے بھائیو، او 30 ایتاں 1316 حرف کہ ایک دفعہ یہ سورت پڑھیے اللہ پاک 13,160 نیکیاں عطا کردا ہے، لیکن یہ رٹا کسے کام نہیں آنا۔ اینو سمجھو، یہ تے غور کرو، اللہ دے ناماں تے غور کرو، قدرت تے غور کرو، او دی جنت تے یقین رکھو، جہنم تے یقین رکھو، حساب و کتاب تے یقین رکھو۔ اور میں تانوں اللہ دا واسطہ دے کے کہنا، اللہ دے قرآن دے نال جڑ جاؤ۔ جڑے بھائی اجے تک بھی ناظرہ قرآن نہیں پڑھے، ناظرہ قرآن پڑھو، ترجمہ قرآن پڑھو، انشاءاللہ اللہ پاک نے زندگی صحت عافیت رکھی۔ اگلے جمعے اللہ دی توفیق نہ سورہ واقعہ دا ترجمہ اور دی انشاءاللہ تفسیر ہوئے گی۔ دعا کرو اللہ پاک سورہ ملک دی محبت نصیب فرمائے۔ سارے نہیں بولے اللہ سورہ ملک دی شفاعت نصیب فرمائے۔ اور انشاءاللہ مغرب تک ساڑھے چینل تے باقاعدہ سورہ ملک تحریر بھی لکھی جائے گی۔ سکرین تے میں میاں صاحب نو آکھیا پوری سورہ ملک بھی چلاؤ، اپنے قریب رکھ کے صبح دے ٹائم ہی سنو، شام دے ٹائم ہی سنو، بار بار دے ترجمے تے غور کرو، اپنے اللہ دے نال اپنا رشتہ مضبوط کرو۔ اللہ دے حضور دعا ہے اللہ پاک سانو قرآن دی سچی محبت نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ جڑا ساتھی سورۃ الملک عربی سمیت کاپی تے لکھ کے لے آئے گا، اگلے جمعے انشاءاللہ کو وصول کر لیا جائے گا، انہوں انشاءاللہ خصوصی انعام دیتا جائے گا۔ اور اگلے جمعے انشاءاللہ نماز تو بعد دعا تو بعد میں 10 تو 15 سوال کراں گا یہ ترجمے دے حوالے دے نال۔ مثال دے طور تے ایتاں کنیاں نے، فلاں ایت دا ترجمہ کرو ان الذین یخشون ربہم بالغیب، پھر انشاءاللہ وہ 10-15 قیمتی انعام دیتے جان گے۔ سارے ساتھی کوشش کرو ان 8 دنوں دے اندر اس سورت نو بار بار سنو، قرآن تو کھول کے پڑھو، یوٹیوب تو کھول کے پڑھو، اور بار بار اس نو یاد کرو، اور کوشش کرو دن رات اندر صبح دوپہر شام رات انو کثرت دے نال پڑھ دے رہو۔ انشاءاللہ عذاب قبر تو بھی یہ بچانے والی ہے اور وکالت بھی کرنے والی ہے، اور بڑی عظیم صورت ہے، اور یہ مطابق عقیدہ رکھو۔ دعا کرو اللہ پاک سانو دی سچی محبت نصیب